اور تے بھائی اعجاز ہور جیہڑے نا پہنچ آئے ساڈے گھر، ماشاءاللہ۔ وعلیکم السلام۔ کی حال ہے بھائی جان؟ کی حال ہے خالد؟ ٹھیک ہو؟ ہاں جی۔ میں آکھیا روز تسی مینوں سن لیندے نے علماء۔ ہاں جی۔ اج سپیشل جیہڑا گھر نوں تالا لا کے میں آیا تہاڈے۔ ہاں جی۔ بہت مہربانی بھائی جان۔ ہور سناؤ، سب خیریت؟ ٹھیک ٹھاک بھائی جان، تسی سناؤ؟ اللہ دا۔ السلام علیکم۔ کی حال ہے؟ ٹھیک ہو؟ اور ہاں جی، تے امی جان جیہڑا نا اجے تک جیہڑا شہر وچ واپس نہیں آئی تے اور مامی جان جیہڑا نا اوہی گھر جیہڑا نا پہنچ آئی ہے۔ ہاں، مامی تیری دم ہی کرا۔ اور ہاں جی، تے اسی جیہڑا نا بھائی حسن ہوراں نال پہنچ آئے ہاں۔ اور بھائی حسن جیہڑا نا بالکل ہی ویہلا نہیں۔ السلام علیکم بھائی۔ اج سارا دن مصروف ہی آں، کم مستری لایا ہویا ہیگا تے اوہناں کوئی تاراں وغیرہ لوانی سو لوا رہے آں۔ ہاں جی۔ اس بعد امی کہہ رہی ہے کہ کچن بنوانا ہے، وچوں دیوار وغیرہ بند کرواون لگے آں۔ ایتھے نا کچن دا فیر کم شروع کرن لگے آں۔ ہاں جی۔ کچن بنوا لواں گے، پلر سارے کڈھا لینے گے جیہڑے برانڈے نے اندر اسی لوائے ہوئے سیگے۔ ہاں جی۔ چھت تے کوئی بناواں گے، مطلب کوئی برانڈا ٹائپ کوئی بنا لواں گے۔ برانڈا اُتے بنا۔ جدوں چھتاں پے گئیاں نا ایہناں سریاں تے، تن چار پلر انج لائنے لوا لواں گے، تن چار پلر پرلی سائیڈ تے۔ ہاں جی۔ اوپر برانڈا بن جائے گا، بہت پیارا لگے گا۔ ہاں جی۔ پروں ہی ہوا لگی کریے، ادھروں وی گرمیاں بندہ اوتھے نا اُتے چارپائیاں بالدا رات نوں۔ اُتے چھت ہووے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کرنا شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل نوں ویہندے اور باقی جیہڑے دوسرے بہن بھائی نوں شیئر کر دیو، اسے طرح جیہڑے ساڈے چینل نوں سپورٹ کیتی رکھو۔ اور باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا ضرور کامیاب ہوواں گے۔ تے اور میں جیہڑا نا کپڑے وغیرہ جیہڑے نا پا لئے تے بالکل ہی جیہڑا تیاری کر لئی۔ تے باقی جیہڑا امی جان تیار ہو جاندی تے فیر جیہڑا نا اسی چلنا نانی ہوراں نال، کیونکہ سفر جیہڑا نا کافی زیادہ تے دن ہی جیہڑا نا تھوڑا بہت ہے جیہڑا رہندا۔ تے باقی اودوں جیہڑا نا واپسی آنا۔ ہاں جی، تے اسی ہن جیہڑا نا تیار ہو کے جیہڑا نا جا رہے ہاں نانی ہوراں نال۔ تے اور امی جان جیہڑا نا اج کافی زیادہ جیہڑا نا خوش لگدی پئی ہے۔ ماواں ملنے تے خوش تاں ہونا ہی ہوندا ہے۔ میں اج امی ولے جاندی پئی آں، میں ملنا ہے تے میں خوش تاں میں ہونا ہی ہے۔ ہاں جی۔ اس توں وڈی خوشی کیہڑی ہوندی ہے ماواں ملنے دی؟ ہاں جی، تے موٹر سائیکل وچ جیہڑا نا پٹرول جیہڑا نا اوہ وی ختم ہو گیا، تے ہن جیہڑا نا ایس پٹرول پمپ توں جیہڑا نا پوا لینا فیر پٹرول، تے فیر جیہڑا نا چلنے آں۔ اور تے ادھا سفر جیہڑا نا اساں کر لیا، تے باقی جیہڑا نا ادھا سفر رہندا نانی ہوراں دے گھر دا۔ باقی دریائے راوی تے جیہڑا نا پل تے اسی جیہڑا نا پہنچ آئے آں۔ ماشاءاللہ، پانی جیہڑا دریا چ فیر جیہڑا نا کافی سارا جیہڑا نا آن لگ گیا۔ تقریباً جیہڑا 2-4 دن ہو گئے میں جیہڑا نا ایتھے ولاگ بنایا سی، لیکن جیہڑا نا پانی بالکل ہی جیہڑا دریا دا سک گیا سی۔ تے ہن جیہڑا نا ماشاءاللہ جیہڑا نا کافی پانی جیہڑا دریا چ آیا۔ اور ہاں جی، تے اسی جیہڑے نانی ہوراں نال پہنچ آئے آں، تے اور جیہڑے مامی ناہید ہور جیہڑے نا اوہی بھائی اعجاز ہوراں نال جیہڑے نا اودھر چلے گئے، تے باقی جیہڑے سانوں نہیں پتہ، رابطہ جیہڑا نا اساں نہیں کیتا۔ تے باقی امی جان جیہڑے نا شہر جا رہی ہے مامی نال، کیونکہ جیہڑا دلہن دا کجھ جیہڑا سامان اوہ جیہڑا نا چینج کرنا ایہنے۔ ہاں جی، جیہڑیاں جتیاں ہن انہاں دے دو نمبر، ہاں، ودھ گھٹ ہن، انہاں دے بدلا کے تے دو سوٹ ہن، انہاں دے رنگ نہیں پسند آئے، اوہ بدلانے بس۔ ہاں جی۔ تے باقی امی جان جیہڑا نا جلدی وے، کیونکہ آپاں لے جیہڑے نا پراہنے جیہڑے نا اوہ وی کافی سارے آنے نیں، کیونکہ جیہڑا نا آپاں دے پنڈ چ اج جیہڑا نا میلہ لگا ہویا، تاں دی وجہ توں۔ ہاں جی، باہروں جیہڑے نا ابو جان دے جیہڑے نا دوست ہوندے نیں، جیہڑے نا ہر سال ہی جیہڑے نا آندے نیں، تے اوتھے جیہڑے نا مطلب کہ آپاں جیہڑے نا روٹی پانی جیہڑے نا انہاں نوں دینا پینا۔ ہاں جی، میلہ جو بہت زیادہ لگدا نا۔ ہاں جی۔ مہمان تاں آونے ہی ہوندے نیں۔ ہاں جی، تے کپڑے وغیرہ جیہڑے نا میں تاں گلوں جیہڑے نا پائے ہون، کیونکہ جیہڑے نا اج ساڈے پنڈ چ میلہ تے مہمان جیہڑے نا کافی سارے آنے نیں۔ اور ہاں جی، تے امی جان جیہڑا نا اجے تک جیہڑا نا شہر وچ واپس نہیں آئی تے اور مامی جان جیہڑا نا اوہی گھر جیہڑا نا پہنچ آئی ہے۔ ہاں، مامی تیری دم ہی کران آئی ہوئی آئی تے نالے جیہڑا نا بکری وی اوتھوں جیہڑا نا۔ ہاں جی، ماشاءاللہ کافی پیاری جیہڑے نا بکری مامی ہوراں جیہڑا نا اودھروں لیاندی نے۔ ہاں جی، تے امی جان جیہڑا نا شہر چوں واپس آ گئی تے جتیاں وغیرہ جیہڑیاں چینج کر تے جیہڑا نا آ گئی۔ تے ہن امی جان چلیے؟ ہاں جی، چلیے پتر، آپاں نوں نا ہن بہت دیر ہوئی کھڑی ہے، شام ہون والی، چلیے، پندھ وی کافی ہے۔ ہاں جی۔ تے جلدی جلدی آپاں اللہ خیر کرے گا۔ تے فیر امی جان جیہڑا نا سامان جیہڑا نا کوئی تے نانی ہوراں دیو تے آپاں جیہڑا نا چلنے آں۔ ہاں جی، چلیے، آپاں نوں ہن کھلارن the time نہیں ہے تے ہاں جی۔ اور تے کل جیہڑا نا تقریباً اسی رات نوں جیہڑا نا گھر پہنچے آسے تے باقی جیہڑا نا ولاگ جیہڑا نا اس ٹائم اساں جیہڑا نہیں بنایا تے باقی صبح نوں جیہڑا دیر نوں اٹھی گیا سو، کیونکہ جیہڑا نا رات جیہڑا نا ساڈے پنڈ میلہ سی، اودھر جیہڑا نا گیا سی تے جیہڑا نا کافی لیٹ آیا سی تے باقی جیہڑا نا صبح صبح جیہڑا نا کالج چلا گیا سی تے باقی ہنے جیہڑا نا کالج چوں واپس آیا تے ہن جیہڑا نا امی جان جیہڑا نا کہندی پئی آپاں جیہڑا نا چلیے باجی سمیرا ہوراں لے تے اگر ٹائم ملیا تے جیہڑا نا بھائی اعجاز ہوراں لے جیہڑا نا ہو لیساں تے امی جان جیہڑا نا تیار ہوندی تے فیر جیہڑا نا چلنے آں۔ اور تے اسی ہن جیہڑا نا گھروں نکل پئے آں، تھوڑا کو جیہڑا نا سفر رہ گیا باجی سمیرا ہوراں دے گھر دا۔ اور ہاں جی، تے اسی جیہڑا نا بھائی حسن ہوراں پہنچ آئے آں۔ اور بھائی حسن جیہڑا نا بالکل ہی ویہلا نہیں۔ السلام علیکم بھائی۔ اج سارا دن مصروف ہی آں، کم مستری لایا ہویا ہیگا تے اوہناں کوئی تاراں وغیرہ لوانی سو لوا رہے آں۔ ہاں جی۔ اس توں بعد امی کہہ رہی ہے کہ کچن بنوانا ہے، وچوں دیوار وغیرہ بند کرواون لگے آں۔ ایتھے نا کچن دا فیر کم شروع کرن لگے آں۔ ہاں جی۔ کچن بنوا لواں گے، پلر سارے کڈھا لینے گے جیہڑے برانڈے نے اندر اسی لوائے ہوئے سیگے۔ ہاں جی۔ چھت تے کوئی بناواں گے، مطلب کوئی برانڈا ٹائپ کوئی بنا لواں گے۔ برانڈا اُتے بنا لواں۔ چھتاں پے گئیاں نیں ایہناں سریاں تے، تن چار پلر انج لینے لوا لواں گے، تن چار پلر پرلی سائیڈ تے۔ ہاں جی۔ اوپر برانڈا بن جائے گا، بہت پیارا لگے گا۔ ہاں جی۔ پروں ہی ہوا لگی کریے، ادھروں وی گرمیاں بندہ اوتھے نا اُتے چارپائیاں پالدا رات نوں۔ اُتے چھت ہووے گی، ہاں جی۔ رات نوں بارش وغیرہ آ جاندی، کوئی رولا نہیں۔ ہاں جی۔ تقریباً جیہڑا نا مہینہ ہو گیا بھائی حسن جیہڑا نا بالکل ہی ویہلا نہیں۔ ہاں، اودھر جیہڑا نا، ہاں جی۔ سیگا کہ مصروف، اودھروں کل ہی چھٹی کیتی ہیگی تے مستری نوں میں کہیا سانوں ہی اک دیہاڑی لا دے، مطلب کہ نا چھوٹے چھوٹے کم رہندے سی، ہاں جی۔ بہت گندا لگدا سی گھر ایہدے نال۔ اوپن کیڈا پیارا لگ رہیا جی۔ ہاں جی، ہن تاں جیہڑا نا وی آئی پی بن گیا۔ بہت پیارا لگ رہیا۔ ہن ایتھے گرل لوا لیساں وی مڑ کتے جانا آنا وی ہووے نا، بندہ گتار لا چھڈدا، پورا گھر جیہڑا سیف ہوندا یا رات نوں سردیاں چ بندہ گرل لگے گی تے اُتے جالی لگ گئی۔ ہاں، اُتے جالی لگ گئی۔ اُتے جالی۔ ہاں جی۔ بڑا کھلا بن گیا تے سوہنا بن گیا۔ چلو، آہ اُتے کر لیا، سانوں سوہنا بن گیا۔ کیونکہ دو منجیاں ہی تن پا لو تے تاں وی پا جاندیاں۔ ہاں جی۔ تے ایہہ وی آ ماسی جیہڑے چولہے والے نیں، مینوں بڑی ٹینشن بنی، کدی کدے رکھنا پوندا، کدی کدے۔ تے میں نہیں وی ایتھے تھلے بن گیا نا کچن، تے مڑ اک سائیڈ تے وی بندہ رکھ چھڈدا تے مڑ اوتھے بندہ ٹھوک کے تے کھانا۔ ٹھیک ہے، کیونکہ ایتھے بندہ نا منجی آ دی رکھ لیندا یا نالے کوئی شے اسی پکائیے نا، توں جیہڑا بور ہے نا بیری دا، اوہ پھکا۔ ہن تہانوں پتہ موسم، پھل لگے ہن بیریاں دے، بیر لگدے پئے، تے اوہ گردی رہندی وے کھانے تے، اوہ کھانے مکس ہو جاندے۔ جیویں جیویں گل ہے، مڑ دل وی نہیں کردا، کی پتہ وی کی چیز ڈگی۔ ہاں جی۔ اُتے ہوندی چینٹیاں وغیرہ، مکوڑے وغیرہ ہوندے نیں، اوہ وی ڈِگ پوندے گرمی۔ ہاں، بڑا مسئلہ بندا اُتے۔ اُتے پکھو پکھو وی بندے نیں سارے جیہڑے وی ہوئے نیں تے اوہ۔ زیادہ بڑی ٹینشن بندی، مطلب کور کر کے بھاجی پکانی، سالن وغیرہ پکانا پیندا، اُتوں نا ڈھکن دے کے رکھنا پیندا۔ ہاں جی۔ ہلانی وی ہووے نا تے ڈھکن پکڑ کے ہلانی۔ بڑی بہت سوہنا بن گیا سی نا۔ تے اور باقی اٹاں جیہڑیاں نا باہروں بھائی حسن نے جیہڑے تے نال جیہڑے نا بھائی جوید نے جیہڑے نا ڈھو تے ساریاں جیہڑے نا تقریباً بھائی حسن ہوراں جیہڑے نا جوڑیاں نیں، ہاں جی۔ ایہہ چھت دے اُتے ہی لانیاں نیں، ایہہ بعد وچ جدوں آہ چھتاں وغیرہ اسی پوا لیاں نا، پچھے کمرہ بنواواں گے۔ ایہہ اُتے مطلب کہ بکریاں وغیرہ واسطے اوپن ہووے گا، بہت پیارا اوہ وی کمرہ ہووے گا۔ ہاں جی۔ اوتھے بنوانا۔ تے بالکل جیہڑا نا بھائی حسن دا وقت وچ جیہڑا نا پیا، تقریباً جیہڑے نا ساریاں جیہڑے نا بھائی حسن نے تے جیہڑیاں نا جوڑیاں نیں۔ رات نوں ڈھوئیاں سی میں، ہاں جی۔ ایہہ تاں ہن تے آئے نیں، ایہناں نے 1000 اک ڈھوئی ہے، تقریباً ٹھیک ہے 4500 اٹ۔ ایہہ تے تقریباً 3000 اٹ تاں رات رات نوں ڈھوئی، 500 سی پہلے ڈھو لئی ہوئی ہے۔ ہاں جی۔ ہاں جی، تے اسی جیہڑا نا باجی سمیرا نال جیہڑا نا گھر پہنچ آئے آں تے بھائی اعجاز ہوراں لے نہیں گئے، کیونکہ اوہناں جیہڑا نا کال کیتی مینوں جیہڑا نا کہ اسی اج جیہڑا نا تہاڈے گھر جیہڑا نا آ رہے آں۔ تے اج جیہڑا میں بہت زیادہ خوش ہاں تے امی جان جیہڑے نے اوہ وی بہت زیادہ خوش ہے، کیونکہ بھائی اعجاز ہور جیہڑے نا پہلی واری جیہڑا نا ساڈے گھر جیہڑے نا آ رہے۔ تے باقی راہ چ جیہڑے دکان توں جیہڑے نا بوتل تے نال جیہڑے نمکو وغیرہ جیہڑے نے اوہ لے لئی، تے باقی جیہڑے بھائی اعجاز ہوراں جیہڑے نا انتظار کردے پئے، باقی اوہ آندے نے تے فیر جیہڑے نا گلاں باتاں جیہڑیاں کرنے آں، تے باقی جیہڑے تہانوں بہن بہن جیہڑے نا شیئر کراں گے۔ اور تے بھائی اعجاز ہور جیہڑے نا پہنچ آئے ساڈے گھر، ماشاءاللہ۔ وعلیکم السلام۔ کی حال ہے بھائی جان؟ کی حال ہے خالد؟ ٹھیک ہو؟ ہاں جی۔ میں آکھیا روز تسی مینوں سن دیندے نے علماء۔ ہاں جی۔ اج سپیشل جیہڑا گھر نوں تالا لا کے میں آیا تہاڈے۔ ہاں جی۔ بہت مہربانی بھائی جان۔ ہور سناؤ، سب خیریت؟ ٹھیک ٹھاک بھائی جان، تسی سناؤ؟ اللہ دا۔ السلام علیکم۔ کی حال ہے؟ ٹھیک ہو جی؟ ہاں۔ ویسے تہاڈی ویڈیو تے اسی جیہڑا روز دیکھدے رہندے آں، ہاں جی۔ ملاقات سمجھ لو کہ جیہڑی نا ہو جاندی اے، ایویں سمجھ لو کہ مل بلا لیندے آں۔ ہاں جی۔ کیونکہ سارا پتہ چل جاندا نا بھئی کی ہو رہیا گھر، کی نہیں ہو رہیا۔ باقی سارے بھین بھائیاں کی جیہڑی ریکویسٹ ہے، تسی شان فیملی ولاگ نوں جیہڑا نا فل سپورٹ کرنا۔ ہاں جی۔ تسی سانوں فل سپورٹ کیتا نا، جیہڑا فل سپورٹ کرنا، لائک سبسکرائب کرنا، چینل انہاں دا جیہڑا نا اسے مہینے جیہڑا نا مونیٹائز کرانا، 1000 سبسکرائبر پورا کر کے۔ بالکل جی۔ 1000 سبسکرائبر پورا ہو جائے گا، چینل مونیٹائز ہو جائے گا۔ ہاں جی۔ تے کوئی پریشانی نہ نہیں ہووے۔ صرف 1000 سبسکرائبر، جنہیں جنہیں بھین بھائی نے ویڈیو دیکھنی ہے نا، ہاں جی۔ سبسکرائب لازمی جیہڑا نا کر دینا، تاکہ جیہڑا نا چھیتی نال انہاں دے جیہڑا نا سبسکرائبر پورے ہوون۔ ہاں جی۔ کیونکہ تقریباً جیہڑا نا 250 تاں ہون والے نیں۔ ہاں جی۔ اسی جیہڑے سبسکرائبر رہندے نیں 750۔ ہاں جی۔ تے سمجھ لو کہ ویوز تے انے کو جیہڑے نا آئے نیں، ہاں جی، ویوز تے انے کو آئے۔ ہاں جی۔ اس کر کے سارے بھین بھائیاں نوں ریکویسٹ ہے، تسی جیہڑا نا لازمی سبسکرائب کرنا۔ ہاں جی۔ اور باقی بہنے آں، گلاں باتاں مارنے آں، ہاں جی۔ پھر گل ہوندی۔ تے اور بھائی اعجاز دی جیہڑا نا بہت مہربانی، کیونکہ انہاں نوں جیہڑا ٹائم ہی نہیں جیہڑا نا ملدا، انہاں جیہڑا نا ٹائم جیہڑا نا کڈھ تے جیہڑا نا ساڈے لئی جیہڑا نا آئے نیں۔ اور تے باقی بھائی اعجاز ہن جیہڑا نا جاون دی تیاری کر لئی تے ہن جیہڑا نا جا رہے نیں۔ اور تے ماشاءاللہ میلہ جیہڑا نا کل رات جیہڑا نا لگا ہویا تے بچے جیہڑے نیں جھوٹے جیہڑے نیں جھولے تے لے رہے۔ باقی دوسرے جھولے وغیرہ جیہڑے نیں اوہ وی کافی سارے نیں۔ اور باقی ماشاءاللہ بھائی ہوراں نے مناریاں وغیرہ جیہڑے نیں کافی جیہڑے نیں سجائیاں نیں، اور گاہک وغیرہ جیہڑے نیں اوہ وی کافی آنے شروع ہو گئے نیں، کیونکہ ہن جیہڑا نا شام ہو گئی ہے، تے شام ویلے جیہڑے نا لوکی جیہڑے نا میلہ وغیرہ جیہڑے نیں دیکھن آندے نیں۔ اور ہاں جی، تے کالج جاون دی میں تیاری کر لئی، ناشتہ وغیرہ جیہڑا نا کر لیا، تے ہن جیہڑا نا کالج جا رہیا۔ چنگا امی جان، فیر میں چلنا۔ اللہ سوہنے دے سپرد۔ تے باقی گنی جیہڑا نا امی جان آدی دا جیہڑا نا شپرا جیہڑا نا اوہ چکی پھردا۔ ایہہ نماز پڑھدا۔ اچھا۔ واسطے ضروری بندہ، اوہنوں نانا پڑھدا، اس نوں شام ویلے تیرا ابو پڑھدا۔ تے اوہندے نوں جیویں جیویں ویہندا تے اوہ مڑ نال شپرا چھکی ودا، جس ہوندا اوتھے آ تے کھلار کے تے نماز پڑھ لیندا۔ کدی اتے کر لیندا، کدی نماز تے پڑھ لے۔ ہیٹھ کر تے نماز پڑھ لے۔ ہیٹھ لا، لا، ہن پڑھ لے نماز۔ اگے سجدے وگ جا۔ اگے کھلار تے ہو جا۔ ہن تے آ سجدے گیا پیا۔ اللہ پاک کہندی امی جان جیہڑا نماز قبول کر ہی لیندا سی۔ ہاں جی۔ تے باقی جیہڑا نا کل شام نوں ولاگ جیہڑا نا ختم نہیں کیتا سی، تے باقی اج دا ولاگ اسی ایتھے ختم کرنے آں۔ اللہ حافظ ساریاں نوں۔